سلطان زمانہ ہر قدم تے تو کچھ نہیں کسی بات بابا جی دی سفیر دا وچ ساری نوکری تو رٹ رہا ہے اپن دے والا کریم اپنے پاس دا بابا جی کرے پاک دا سب کا کریم خالق میرے تو نے شمار کہ امام حسین علیہ السلام دے قضا دار اچ فرمایا بسم اللہ بسم اللہ کریم اللہ سارا خلوص راتے ولی اور اصل بادشاہ اللہ کیا زندان دا دروازہ ہائے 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 صدقے صدقے کیوں رات بیٹھا رہو دے ہائے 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 شکاری حسین ہرنی نپی ہوئی گزرے زندان دے در تو ہرنی دی نگاہ پئی تیرے مرشد تے اس گل والی رسی چھڑائی امام دے کول آ کے نا فصیح عربی زبان وچ آئی السلام علیکا یا ایھا الامام المظلوم سیدنا مظلوم او کو آدھے نہیں جڑا پیو کو کفن نہ پوا سکے ہائے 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 تھوڑی دیر واسطے آزاد کر سکتے آزاد چکر سا میں شکار کیا پیش کرے میرے امام ادے اگر من وجے تے اچھا اے تے بس جو کہہ دی اے ہرنی تیرے نال گل کیڑی کیتی ہے ہائے ہائے سوچو تیرے چوتھا بادشاہ دے میرے پیرا تے مٹھا رکھا سمے کو ا دی اے پکڑی ویندے او کو پیش کرے سی او کو زی بچا کرے سی ہائے ادی حسین دا پوتر تھوڑی جی دیر واسطے میرا ضامن پہوان دی کیوں جنرل دے وچ دو چھوٹے چھوٹے بچے بھوکے تے دسے چھوڑ دے ہائے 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 صدقے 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 اسے محفوظ مقام تے چھوڑا وا ہاں ول آوے ہائے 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 واپس آوے سا تھوڑی دیر دا ضامن ہائے ہائے میرے امام دے منت پیا کرے دا بات دے نہیں اس وجہ تو نم شکار کیتا چھوڑ دے سا ہاں جی میں پیسہ واسطے شکار کیتے انعام دے لالچی ہائے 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 میرے امام دے اگر من ونجے نا ہاں تو اس کنو کئی گنا زیادہ انعام ہائے ہائے تو میں دے سکدا صدقے صدقے اچھا جی ذکر باقی سے بیٹھے ہو سب سے بابا ہاتھ وادی کھڑا لازمی میرے کول جڑدا ہی نہیں جڑا کہ میں انعام تے کو لے سکدا ہے کہ شکاری ا دے میں چہرے والے پاسے بیٹھا ہائے تو پانی نہیں ہو ہائے ہائے ا دے وقت میں سر والے پاسے بیٹھا معافی دے دے سر والے دے کو کہیں نہ تھا اماں باسا ہویا ا دے وقت میں پھر آلے او تیری زندگی ہوے بسم اللہ ا دے وقت میں پھر آلے پاسے بیٹھا اس کے دی دے پیرا چ جوتی کوئی نہیں اے کہ دی تیری طرح لے نہیں کوئی نہیں تیرا تو تمام چلا ہوے پر میں نہ کروا میں جی چھوٹی بتا نا یا تے میں چھوٹی بتائی اللہ دی مرضیاں دا مالک سجا تیرے بادشاہ جوانو گٹیا چاہتی ہیں سنگری دے چاہے پتھر پر میں نے دیکھ پیران دے امام رضا تبدیل کیا یا دے غور دے نال نٹھا مون پتھر نے کہنا دے قیمتی ہیرے دے جمعے بن گیا ہیرے سکے رس بیٹی دے آدے جڑا پتھر کو ہیرے بنا سکتے یزید رو بد دعا کیوں نہیں کرے نا سیدہ دے کی میں کرا بد دعا بابے دے نال بادا بابا تیرا بدا پوترا میں جہاد اکبر کرے سا جوانو پتہ لگے نا آگے بازار یزید نے لوگوں کو دھوکے رکھا ہوا بازار جا کے اعلان کر کے جا کے رات بیٹھا رہے عام نہیں شبیر مولا دی پاک دا مالک آخر سے دی کئی ہزار مجمع ہائے حسین ہائے غریب بابا جی ماتم کرے دیو ہے آگے بازار اچ نگاہ پئی ہے تیرے چوتھے امام دی پوتر دے موڈے تے ہاتھ رکھ کے آدے باقی تیاری کر تیرے دادے دی پہلی مکان پئی آدے
مجبوری ہے میری ماں دے سر تے چادر کوئی نہیں سیدہ دے میری بیڑی دے وال کوئی جدی کو پتہ لگا اج شکاری کو سدا شکاری آ گیا کیوں گیا ہمیں زندان دے در تے اگر گیا ہمیں پر موچا دیکھ کے لوکاں کو کیوں نہ سہی جی یا دیکھ کو قتل کرو شکاری قتل ہو گیا رب جی دی زال کو جڑے لے زوجہ نو پتہ لگے نا پوچھ دی آئی یہ زندان دے دروازے دے تیرا بادشاہ میں رات بیٹھا رو دے لفظ او کھا گے پیرا تے ہاتھ لا گیا دی حسین دا بچڑا ہرنی دے بچہ تے اینا بدا ترس چا فرمائی مرشد سجاد میرے دو چھوٹے چھوٹے پوتری نے انہاں دے سوا کماون والے کوئی نہیں زندان دے دروازے تے آیا کھڑے پھپھی میں دعا منگنا تو سا امین آکھو او جوان روندا کھڑے تے رو رو کے کھڑا دے میں نہیں آکھیا وچ کربل دے میدا اکبر وی خنجر چلدا میرے بابے تے نیا کھیا خنجر ہٹا دے بسم اللہ ریا خنجر چلدا ہاتھ دعا دے بلند کرو اللہم اجل ولی کل فراج بسم اللہ رو دا کھڑے تے رو رو کے کھڑا دے میں نئی آکھیا وچ کربل دے ہن میں دا اکبر ویر والا دے خنجر چلدا میرے بابے تے نیا کیا خنجر ہٹا دے بابا جی رو رو کے کھڑا دے میں راضی ہاں میرا پاک اللہ میری بے شک مرض بنا دے رو رو کے کھڑا دے پر واسطے میری پھپھیاں دا اسمائی دا شوہر رہے دنیا دا مال سیدہ دے حیا کر وچ پھر کے ہی نا میرے پھپھیاں دے تیری قیمت بھران ماتم دا اگلا لفظ آ رو رو کے کھڑا دے او ظالما میرے پیو دی انگل دا کیا دے سے تیری کپی حیا دا جمال بسم اللہ تیری زندگی بابا جی کہدا چھٹیاں سارا تو پہلے اسرار دی ماں بولی آج یہ سجاد میں کو دے دے کبار تے گھرمائے بسم اللہ حیاتی ہم نے 122 سیدہ ترے لیا ترے مامل گن کے غریب آلے قبرستان چہ درجات بلاندو میر سلطان و زاکرین بابا صابر شاہ دیا بابے انی بھائی جن پر دیرا نیان گن باکی پور غریب آدھا شاہ بھیر دی کبار تے آیا رومن علمو میرا ہر مصدور نے کبار معصوم کو کئی ماری ویر ہمیشہ جی نوالے رابطے کو وطان پہنچاوے آج یہ گھن ونجے نال او خریات دے پھوپیاں دے ویر منت کیڑی کی دیئے رو رو کے پیا دیئے ہی بارز کرے دیا باکر جی یہ ترس حضور کو آوے رو رو کے پیا پی کرے دیئے چاکھے شاہ دے ہاتھ مگو
شام ده هاي بكو مني كبار تشمير نيا بسم الله حسين دیوارا بسم الله جا کشتیو منا بسم الله رونیے تیرو دیا دیا ہی کا عرض کرے دیا باگر جے دیا تارس حضور کو آوے دیا چایا کشاب بسم الله ترائے محمال گھیے کے اکبر دیدہ گیری تیرا مرشد آ گیا سجاد اے بیجان سجاد مولا سارا تو پہلے علمال اچاج دیکھ بارت آیا بیٹھے روزہ بیٹھے تے رو کیا دے او میرا مار چاچا او میرا علم والا چاچا او میرا جرنیل چاچا اسکر بیلا لکھا گیا آدھے چاچا ہی کے گرد جواب رے کیڑی جاتے بے کے سارا سلا جگی دیا یا سکر بلا دی رہنے گوشم جانے دے سجاد جانے سیادہ دے بچڑا غازی دی حقا لئی ہے سجاد تو جو مہاریاں میں ایدسا کربلا تو گھن کے شام تک سفر کی میں گزا رہیا رونے تے رو کے بیٹھا دے چاچا کیڑے حال سنا ماں میری زخمی کانڈ تے لکھیا ہویا کول باقی آشام دے راما آدھے مہمان نوازے شامی اللہ سجدہ دایا چاچے دی کبر تے ابرار حسین تے تیری شام علی مخدوم آئی بھرا دی کبر تے جڑا ٹری ائی نا اپنا گبیا اج بھرا دی جوانو کبر تیری ماتا والا وین سناوا چا ہائے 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 بھرا دی کبر تے دیکھنا علی دی دی رو رو کے کھڑیا دیے میں تا ٹر شام دو گئی ہم ایک اے احسان آیا کفن دس کے احسان لایا کفن دس کے پایا تیرے تقسیم لاش کو حاک خاک تو جایا کفن دس کے او تیرا ماتم قبول ہوے بسم اللہ تیری زبان دی اثر پاوے رضا اللہ سونا لا کے بنا وے رونی کھڑی ہے فوجی صاحب بڑا سین تے پھرا دی قبر تے دیکھ کے رو رو کے کھڑیا دیے پر جو میں لٹی ہاں او دی ممنون بن تھی سا تو دانا دا ساتھ دے کولو تے اکباریا اللہ تیرے بارے دا جلدی خروج فرما دے او دانا داس تے دیکھو لو جے کباریا سمایا صدقے صدقے داس کہے پوایا اگلی گل سن لو ہی او کی سناواں چا صدقے کرا دینا جیو جے گل کی تے سیدادیاں پتھراں دا ماتم کیتا رضا رو دی کھڑی ہے تیری شام علی مخدوما تے رو رو کے کھڑیا دیے میرا سونا بھرا ناراض نہ
ਵਾਤ ਨਿਠਾ ਸੀ ਰਜ਼ਾ ਆਪਣੇ ਭਰਾ ਗਾਜ਼ੀ ਦੀ ਕਬਰ ਦੇ ਪਾਸੇ ਦੁਨੀਆ ਤੇ ਰੋ ਕੇ ਖੜਿਆ ਦੀ ਐ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਭਰਾ ਹੁਣ ਜਿਹੜੇ ਮਾਪੀ ਮੈਂ ਕਰਕੇ ਰੋਣ ਦੇ ਆਦੀ ਉਹ ਬੋਲਾ ਦੀ ਸ਼ਬੀ ਆ ਗਈ ਐ ਆਦੀ ਸੋਹਣਾ ਫੇਰ ਕੋਈ ਕੇ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਕਿਹੜੀ ਕਿਹੜੀ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਕੋਈ ਸਭ ਦੁਨੀਆ ਤੇ ਰੋ ਕੇ ਆਦੀ ਐ ਮੈਂ ਕੋਣ ਤੋ